میری پاک پیغمبر والضحیٰ دے چہرے والے آقا نے فرمایا واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے آمینہ دلال فرمان دینے پہلا بندہ جڑا درود نہیں پڑھدا، دوسرا بندہ جڑا ماں باپ دا ادب نہیں کردا، تیسرا بندہ ہووے جڑا رمضان دے مہینے نو پا لیندا وے اور رمضان دے روزے نہیں رکھدا، اس مہینے دیاں بے قدریاں کردا وے اور رمضان دا مہینہ آیا تے رب دیاں نافرمانیاں نہیں چھڑدا۔ آمینہ دے لال فرمان دینے صحیح مسلم دی روایت آقا فرمان دینے اس بندے دا بھاگ ناک خاک اولود ہو جاوے او بے ایمان بندہ تے اپنی جان تے ظلم کرداوے تین بندیاں تے لعنت جے نبی پاک دی۔ میری ابیرہ توجہ کرنا درہ دوسرا مقام سنیا جے آقا فرمان دینے اللہ تعالیٰ نے قرآن پاک نو تے رمضان نو مومن واسطے ہدایت دا ذریعہ بنایا وے۔ میری ابیرہ توجہ کرنا درہ رمضان دا مہینہ آ رہا وے تے کئی بدبخت ایسے نے جنہاں نے اپنے ہوٹلان تے تمبو لا لینے نے تے تمبو لا کے انہاں نے ہوٹل بھی بند کرنا مناسب ہی نہیں سمجھ دے آندھے نے ساڑی دکانداری ہے۔ میری ابیرہ میں وکھیا ایک جگہ تے نا ایتے مسلمان نام دا حالی میں ایک جگہ تے وکھیا وے مسلمان تے جڑے سکھنے نا آپس دے اندر کاروبار پہ کر دینے نا۔ میری ابیرہ تے جڑے مسلمان نے نا رمضان دا مہینہ آیا وے تے اے جڑے سکھنے نا کھانا کھان واسطے جام دے سن روزے کوئی نہیں روزیاں تو پہلا اینا کھانا کٹھیاں بے کے۔ میری ابیرہ ایک دن ایسا آیا وے رمضان دا مہینہ آگیا جڑا چاند دنہ تو بعد آن والا وے نا تے مسلمان نے پوچھیا وے انہاں کیا تسا آج کھانا نہیں کھادا تے او جڑے سکھ نے غیر مسلم جڑے نے آندے نے اسا کھانا کھا لیا لیکن توانوں پتہ نہیں لگن دیتا تواڈے تے رمضان دا مہینہ آیا ہویا وے غیر حیا کر دینے لیکن ساڈا مسلمان جیڑا وے ایتے نام دا مسلمان ہے نبی پاک دا کلمہ میں پڑھ دا وے تے رمضان دے مہینے دی قدر بھی نہیں کردا نبی پاک دا کلمہ میں پڑھ دا وے تے ہوٹلاں تے کاروبار بھی کر دا وے تناتا تمبو لا کے لوگاں نو روزے اندر بھی کھانا کھلان دا وے غیر مسلم حیا کر اس رمضان دے مہینے دی لیکن مسلمان حیا نہ کرے رمضان دا۔ میرے ابیرہ اے مہینہ بڑیاں عظمتاں والا اے مہینہ بڑیاں شاناں والا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے ایک دن میں ستا ابن حبام دی روایت صحیح روایت آقا فرمان دینے ایک دن ایسا آیا میں لیٹیا ہویا ماں تے دو فرشتے میرے قریب آ جاندے نے دو فرشتے آئے نے تے آکے انہاں مینوں اٹھایا تے لے کے چل پیندے نے تے مینوں آندے نے سونیا اے جڑا پہاڑ اس پہاڑ دے اوپر چڑھ جاو پہاڑ دے اوپر آنا۔ آقا فرمان دے نے میرے جسم اندر انی جان نہیں میں انی طاقت نہیں رکھدا پہاڑ بڑا اونچا وے نا انہاں نے آکھیا سونیا آؤ اللہ دا حکم ہے۔ آقا فرمان دے نے جو میں پہاڑ دے اوپر چڑھدا جا رہا ہوں تے میں پہاڑ دی دوسری سائیڈ وال ویکھیا وے ایسے بدبخت نے جنہاں دے ہونٹ کٹے ہوئے نے تے خون چل رہا وے انہاں دے منہ دے اندروں خون پیا نکلدا وے۔ آقا فرمان دے نے ایک کون بد نصیب نے جنہاں دے ہونٹاں نو کٹ دتا گیا جڑے خون نال لت پت ہوئے نے اے ظالم تڑف دینے تے رون دینے فرمایا اللہ دے نبی جی اے او ظالم لوگ نے جڑے روزہ جلدی افطار
افطار کر لیندے سن روزے رکھ دے سن لیکن دوپہر دے ویلے افطار کر لیندے سن اے او بدبخت نے جڑے بانے دے نال کھان پین والیاں چیزاں استعمال کر دے سن آج اللہ پاک نے انہاں ظالمانوں اس عذاب دے اندر مبتلا کر دیتا وے اے مسلمانوں رمضان دا مہینہ جیڑا روزے رکھ کے توڑ داوے انہوں اتنا سزا اتنا دردناک عذاب ہو رہا وے اے کئی بدبخت ایسے نے جنہاں رمضان دا پتہ ہی نہیں مہینہ آ جاندا وے اور ساری رات اللہ دیاں نافرمانیاں اے نوجوانوں رمضان آ رہا جے تساں انجی رہنا میں انجی رب دیاں نافرمانیاں کر دیاں رہنا میں انجی اللہ دیاں بغاوتاں کر دیاں رہنا میں انجی رمضان دا مہینہ گزار دینا میں میری ابیرہ پھر رمضان دی خوشی دا فائدہ کوئی نہیں رمضان دے آن دا فائدہ کوئی نہیں آج بدل اپنا آپ بدل لے چھڑ دے ایسے یار جڑے تینوں برائی والے پاسے لاندے نے چھڑ دے ایسے یار جڑے تینوں اللہ تو ہٹان دے نے چھڑ دے ایسے یار جڑے تینوں مسجد اندر آن نہیں دین دے چھڑ دے ایسے یار جڑے تینوں رمضان دے روزے نہیں رکھن دین دے یار آج رحم دے کل دعوت کھاوانگے آج روزہ رحم دے کل رکھ لوانگے کل کر دیاں اے رمضان دا مہینہ جے ہتھوں لنگ گیا اے بخشش دا مہینہ جے ہتھوں رنگ گیا اے مومنہ واسطے ایک کوئی سہارا ہوندا جے رمضان دا مہینہ اس مہینے دے اندر اپنیاں غلطیاں رب دے سامنے رکھ دیا کر اس مہینے دے اندر آکھیا کر اللہ زندگی اندر برائیاں بڑیاں ہو گئیاں نے اللہ زندگی اندر بڑے گناہ ہو گئے نے اے مسلمانوں کیڑا دن ایسا جے اے مسجد دے سپیکران دے اندر اعلان نہیں ہوندا اے فلان دا بیٹا فلان دنیا تو چلا گیا وے پتہ نہیں کتھے زندگی دے سا ختم ہو جانے نے پتہ نہیں کتھے زندگی مک جانی ہے پتہ نہیں کتھے سفر تو کر جانا میں نصیب ہونا کہ نہیں ہونا اے کیوں غفلت دے اندر اپنی زندگی دے اپنی چادر نو داغدار ہو دے رہا میں اے کیوں زندگی اندر غفلت دے اندر اپنی زندگی نو بسر کر رہا میں میرے ابیرہ میں تے کواںگا رمضان آ رہا میں رمضان دے روزے بھی رکھنے نے تے رمضان اندر قرآن بھی پڑھنا میں اے رمضان دا مہینہ آج احد کرے آجے آج جمعے دے اندر اللہ نال وعدہ کرے آجے اللہ رمضان دا مہینہ آ رہا وے اسی پورے مہینہ